Welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ بہتے بندیاں نوں تے خبر لگ ای گئی ہونی اے پتہ، بہتے بندیاں نوں جیہڑی ایہہ نیوز اے اوہ تہاڈے تک پہنچ ای گئی ہونی اے کہ جیہڑی کوئی ماڑی موٹی آس امید، ماڑی موٹی کوئی عام بندہ جیہڑا اوہ تھوڑے بہتے پیسے پا کے، اوکھیاں سوکھیاں ہو کے، لوا کے سولر تے اپنی کوئی ماڑی موٹی بچت کر لیندا سی بجلی دی، اوہ وی آلموسٹ گورنمنٹ دی پوری کوشش اے، تے کوشش نہیں، کامیاب ہو گئی ایہدے وچ کہ غریب عوام دی کرائے جیہڑی سولر جیہی نعمت، ایہہ وی جیہڑی اے نا اوہ اوہناں کول لے لی جائے۔ ہن بھا جی گل ایہہ بنی اے، سولر دی پلیٹ جیہڑی اج توں تقریباً 4 مہینے پہلاں، 4 مہینے وی نہیں، 3 مہینے پہلاں جیہڑی تہانوں لبھدی پئی سی، اوہ جیہڑی وڈی پلیٹ اے 675 what the یا 685 what the جیہڑی وڈی پلیٹ اے، اوہ تہانوں لبھدی سی کوئی تقریباً 17,000 دی، 17,500 دی، 18,000 دی، حد ساڈھے کو 18,000 تک لبھ جاندی سی۔ ہن اوہی سولر پلیٹ کل دی اور پرسوں دی 25 توں 26,000 روپے دی ہو گئی اے، جیہڑا نواں ریٹ آیا وے۔ تاں تسی آپے اندازہ لا سکدے او کہ سولر دی جیہڑی پرائس اے اوہ کتھے پہنچ گئی اے۔ غریب عوام دی طرح جیہڑی کوئی ماڑی موٹی سہولت سی، اوہ گورنمنٹ دی پوری کوشش اے کہ لے لی جائے، غریب عوام بچے نہ، مر جے۔ ایہہ جیہڑی سدھی گل اے۔ اس توں بعد بیٹریاں دا وی ایہہ حساب اے، بیٹریاں the price we double ہو گئی اے، سولر دیاں پلیٹاں the price double ہو گئی اے، پکھے وی ڈبل ہو گئے نیں۔ صحیح مثال کسے نے بنائی، صحیح کسے سیانے بندے نے مثال بنائی سی کہ پاکستانی عوام نوں پتہ لگ جے کہ کل قیامت اے تے مصلے وی مہنگے کر دیوے۔ آہو جی، ایہدے بارے چ تسی کی کہنا چاہو گے؟ حکومت نے کہیا کہ کوئی غریب جیہڑا اسی رہن نہیں دینا ہے۔ جے درخت تے چڑھو گے تے درخت تے ٹیکس لگے گا، جے رضائی چ وڑو گے تے رضائی تے ٹیکس لگے گا۔ صورتحال اے بھا جی، کل ملا کے غریب عوام دی جیہڑی وی کوئی ماڑی موٹی سہولت اے نا، اوہ وی اس گورنمنٹ دی پوری دی پوری کوشش اے کہ اوہ کڈھ لی جائے، ایہناں دی جان تک نہ کڈھ لی جائے۔ تے ٹیکس دو بس۔ میٹر تہاڈا اپنا، پیسے تسی اپنے لائے نیں میٹر لوان تے، تار تے، اوہدے تے تہانوں 200 روپیہ ٹیکس دینا پینا 1 کلو what they پچھے۔ سولر تہاڈا اپنا، چھت تہاڈی اپنی، سورج تے جیہڑی لو پیندی اوہ تہاڈی اپنی، ہر شے تہاڈا اپنا، پر گورنمنٹ نوں ٹیکس دینا پوے گا۔ اس توں بعد بھا جی عجیب عجیب ون سونے جیہڑے ٹیکس نیں نا، اوہ لائے گئے نیں۔ تے کل ملا کے جیہڑے ٹیکس نیں نا، اوہ اک عام غریب عوام تک ہی لگدے نیں۔ کسے وی وڈے بندے یا کسے وی فیکٹریاں والے بندے یا کوئی وی اس بندے تے صحیح ٹیکس نہیں لگدا ہے جیہڑا بندہ پارلیمنٹ چ بیٹھا ہووے، اوہدے تے بالکل وی نہیں لگدے ہے ٹیکس، یا کوئی غریب سرکاری بندہ اوہدے تے۔ اک سرکاری بندہ جیہڑا، اوہنوں بھا جی اوہ 300، 400 یونٹ فری دے لبھدے نیں۔ اوہناں چھنکنا کسے نے کم کرنا اے؟ تنخواہ توں علاوہ اتوں بے تحاشا پیسے۔ کوئی بندہ ٹچ لان آؤندا اے، کوئی اپنا تار شار دا، اوہ وی بھا جی پوری اوہدی کوشش ہوندی اے کہ جیہڑی تنخواہ میری لبھدی اوہنوں میں نہ ای چھیڑاں، اوہ بجھی رہوے تے جیہڑے اپنا میں باہروں جیہڑے پیسے نیں، کوئی ٹچ مرمت تے، کوئی وی بجلی والا میٹر لان آئے گا، 500 روپیہ لین توں بعد، مبارک لین توں بعد نہیں جائے گا۔ ایہہ حساب کتاب اے ساڈی پاکستانی عوام دا۔ اس ویڈیو نوں شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ رب راکھا۔